قد جادلتنا فأكثرت جدالنا فاتنا بما تعدنا إن كنت من الصادقين۔ سیدنا نوح علیہ السلام نے جس وقت اپنی قوم نو اللہ دی ذات پاک دی طرف دعوت ایمان دتی تو وہ کسی صورت بھی منن واسطے تیار نہ ہوئے، تو آپ دے فریضے نو بار بار ادا کرتے رہے، لیکن بجائے اس دے کہ وہ آپ دی گل نو من دے یا اس دی طرف توجہ دیندے، ہمیشہ انہاں ہڈ دھرمی دا ثبوت دیتا تو ضد دے اتے اتر آئے اور آکھیا انہاں یا نوح قد جادلتنا فاکثرت جدالنا۔ وہ بولے کہ اے نوح تساں ساڈے نال جھگڑا کیتا ہے، فاکثرت جدالنا، اور اس لڑائی نو بڑا تساں طول دیتا ہے کہ دعوت ایمان جڑی تسی سانو دیندے جی انہوں انہاں جھگڑے دے نال تعبیر کیتا۔ اور پھر آکھیا فاتنا بما تعدنا، اس جھگڑے نے تسی رہن دیو، جس عذاب دی تسی سانو دھمکی دیندے جے، فاتنا لے آؤ تسی بما تعدنا، جس عذاب دی تسی سانو دھمکی دیندے جے، ان کنت من الصادقین، اگر تسی سچے جے تا۔ بس جھگڑا ایتھے مکے گا کہ جیڑا تسی سانو عذاب تو ڈران دے جے وہ عذاب ساڈے واسطے تسی لے آؤ، بس ہن اپنا فیصلہ وہ عذاب ہی کرے گا۔ اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا کہ میں تھوڑا تھوڑا قرآن پاک 12واں سپارہ ہے تے سورہ ہود ہے، ان وچ خود جا کے قرآن پاک دی تلاوت کر کے تے اس نو پڑھ لیا جے، میں وچوں وچوں بیان پہ کرنا کوئی ٹائم تھوڑا ہوتا ہے۔ تو جس وقت انہاں دی ہڈ دھرمی اور انہاں دا ضد جڑی ہے وہ اس گل دے اتے آ گئی کہ سانو تسی عذاب دے وچ مبتلا کر دیو تے سانو تہاڈی صداقت دے اتے آپے پتہ۔ اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا کہ نوح علیہ السلام جڑے ایمان تیرے تے لے آئے نے بس انہاں ہی ایمان لے آنا ہے، ہور نہ نہیں۔ فرمایا وَاصْنَعِ الْفُلْكَ بِأَعْيُنِنَا وَوَحْيِنَا، اللہ پاک نے فرمایا کہ تسی ایک کشتی بناؤ ساڈیاں اکھاں دے سامنے، اور وَوَحْيِنَا ساڈے حکم دے نال، وَلَا تُخَاطِبْنِي فِي الَّذِينَ ظَلَمُوا، اور نہ گل کرو میرے نال انہاں لوگاں دے بارے جنہاں ظلم کیتا ہے، یعنی جنہاں ایمان نہیں لیاندا انہاں دے متعلق تساں میرے نال ہون گفتگو نہیں کرنی۔ انہم مغرقون، وہ ضرور غرق کر دیتے جان گے۔ تو سیدنا نوح علیہ السلام نے کشتی بنانی شروع کر دیتی، تے جدوں گزردے سن انہاں دے کولوں انہاں دے قوم دے بندے تے وڈے لوگ، ساخروا منہم، سیدنا نوح علیہ السلام دا مذاق اڑا دے سن، ٹچکراں کر دے کولوں گزردے سن، بھی آ جی عذاب تیار پیا ہوندا ہے ساڈے واسطے، یہ بندوبست پیا ہوندا ہے، اس طرح دیاں گلاں وہ کولوں گزرد کر کے چلے جا۔ سیدنا نوح علیہ السلام نے فرمایا اگر تسی ساڈا مذاق اڑان دے جی اج دن تے اسی بھی تہاڈا مذاق اڑاواں گے، یہ جڑا دن اج دا ہے نا یہ تہاڈے مذاق دا دن ہے، وقت آندا پیا ہے جدو اسی تہاڈا مذاق اڑانا۔ سمجھ آ گئی؟
تو کشتی تیار ہو گئی، تو سیدنا حکم جس وقت اللہ دی ذات پاک دا آ گیا تو تندور چو پانی نکلن لگ پیا، تو سیدنا نوح علیہ السلام نو اللہ پاک نے ارشاد فرمایا کہ کشتی دے ہر جنس دے نر مادہ نو سوار کر لو اور گھر والیاں نو بھی، اور فرمایا کہ نہیں ایمان لائے آپ دے اتے مگر تھوڑے جے لوگ جڑے ہیں انہاں نو سوار کر لو۔ تو سیدنا نوح علیہ السلام نے ارشاد فرمایا، ایک قرآن پاک اعوذ باللہ وقال ارکبوا فیہا بسم اللہ مجریہا و مرساہا، تو سیدنا نوح علیہ السلام نے فرمایا سوار ہو جاؤ اس کشتی دے وچ اللہ تعالیٰ دے ناں دے نال، اس دا چلنا اور اس دا لنگر انداز ہونا یعنی اپنے مقام دے اتے پہنچنا۔ ان ربی لا غفور الرحیم، بے شک میرا پروردگار غفور الرحیم ہے، بہت بخشن والا اور بہت رحم والا ہے۔ تسی اس گل دے اتے غور کرنا ہے اور توجہ دینی ہے کہ سیدنا نوح علیہ السلام دی مائیت دے وچ اس کشتی دی سواری نو اللہ دی ذات پاک نے اس طوفان اور اس طوفان دے وچ کہ جڑا وہ بارش دی صورت وچ نازل ہویا سی، اللہ دی ذات پاک نے انہاں دی بچاؤ دے واسطے کشتی نوح علیہ السلام نو سبب بنایا اور نوح علیہ السلام دی معیت نو۔ اور اللہ پاک نے اس دی طوفان اور اس بارش دی جڑی سختی ہے اس نو قرآن پاک وچ بیان فرمایا۔ مالک کریم نے فرمایا وَهِيَ تَجْرِي بِهِمْ فِي مَوْجٍ كَالْجِبَالِ، اور وہ چلن لگ پی انہوں لے کے ایسیاں موجاں دے وچ جڑی پہاڑ دی طرح سن کہ جس وقت وہ چھل آندی سی پانی دی تے او ایویں معلوم ہوندا سی بھی پہاڑ ٹر کے اورا لگا آندا ہے۔ تو پہاڑ جدے اس طوفان نوح دیاں چھلا، اسی دوران سیدنا نوح علیہ السلام نے وَنَادَى نُوحٌ ابْنَهُ، سیدنا نوح علیہ السلام نے اپنے بیٹے نو پکاریا، بلایا، وَكَانَ فِي مَعْزِلٍ، وہ ایک الگ جگہ تے سی بیٹا۔ آپ نے فرمایا یا بنی ارکب معنا، کہ بیٹا سوار ہو جاؤ ساڈے نال، کہ اگر تسی بچنا چاہندے جے اس عذاب تو اس غرق ہون تو تے پھر اج ہور کوئی ذریعہ نہیں سوا میری معیت تو اور میری کشتی دے وچ سوار ہون تو۔ وَلَا تُكُن مَعَ الْكَافِرِينَ، اور تسی کافراں دے نال جا کے نہ ملو۔ کالا، تو کنان نے آکھیا سآوی الی جبل یعصمنی من الماء، کہ مینوں کشتی دی ضرورت نہیں، میں پناہ لواں گا پہاڑ دے اتے، اور وہ پہاڑ جڑا بچا لے گا مینوں پانی دے کولوں۔ تو کالا سیدنا نوح علیہ السلام نے فرمایا لا عاصم اليوم من امر اللہ الا من رحم، بیٹا آج کوئی بچان والا نہیں اللہ دی ذات پاک دے ہوندے کو مگر جس دے اتے اس نے رحم کرے گا وہی ہی بچے گا۔ آج پہاڑ دی چوٹی تینوں نہیں بچانا، کنے بچانا ہے؟ نوح علیہ السلام نے بنانا۔ میرے نال لگیں گا تو بچے گا، نہ لگیں گا تو نہیں بچے گا۔ اگر میرے معیت آ جائے گا اور اس کشتی دے وچ سوار ہو جاویں گا تو پھر تو کی یہ بچ جاویں گا، اور اگر اس کشتی دے وچ سوار نہ ہوئے گا تو پہاڑ دی چوٹی تینوں کدی بھی
پناہ نہیں دے سکتی، کیونکہ پہاڑ جی تو اس کی چھل آپ دی پانی دی طوفان نوح دی، جس وقت تو آندا ہے تو پہاڑ تو اندر وچ لک جاتا ہے، تو پہاڑ نے تینوں کی بچانا ہے؟ اج صرف بچاوے گا تو تینوں خدا دی ذات تے ان دا سبب جڑا ظاہر ہے وہ میری معیت ہے، میرے نال تیرا رہنا ہے، سمجھتے پائے؟ تو سیدنا نوح علیہ السلام دا مولا روم اس دے اتے گفتگو فرمان لگے نے بڑے سونے خیال دے نال تے کرنا دے نال سنے جی۔ ہم چکنا سر دے کشتی ہم چکنا سر تو فرمایا ہم چکنا سرد کشتی وا مکش، مولا روم فرما دے نے کہ کنعان دی طرح کشتی دے کولوں سر تابی نہ کر، اپنے سر نو نہ پھیر، کہ غرورش داد نفس زیر کش، کیونکہ چلاک نفس نے اس نو دھوکا دیتا، اس دے سامنے سبب نظر آیا اس نو کہ جڑا پہاڑ دی چوٹی دے اتے چڑھ جاوے وہ بچ جاندا ہے، تو میں پہاڑ دی چوٹی اتے چڑھ جاواں گا اور میں عذاب دے کولوں بچ جاواں گا۔ اور پھر وہ فرما دے نے کہ اے جڑی گل ان دے دل دے وچ پائی نا، اس دے دل دے وچ اس دے نفس امارہ نے یہ گل پائی، تو فرما دے نے کہ نفس نے انہوں یہ گل آکھی کہ نوح علیہ السلام دے قریب نہ جا، پہاڑ دے قریب چلا جا، اور پہاڑ تینوں غرق ہون دے کولوں بچا لے گا۔ مولانا فرما دے نے کہ کنعان دی طرح کشتی دے کولوں سرتابی نہ کر، اس واسطے اللہ دی ذات پاک نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ، کہ تسانوں اے دعویٰ ہے کہ اسی اللہ دی ذات پاک دے احباں ہاں، محبت کرن والے ہاں، اور اسی جنت دے مالک ہاں۔ مالک کریم نے فرمایا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو کہ محبوب انہاں نو آکھو کہ اگر اے میری محبت دا دعویٰ کردے نے تے پھر اس دی محبت دے اتے دلیل یہ فتابعونی، انہاں نو آکھو کہ میرے پیچھے پیچھے آؤ۔ جس وقت تیری اتباع دے وچ تیرے فرمان دے مطابق تیرے حکم دے اگے اپنے نفس نو ختم کر دین گے، اور ہما وقت تیرے فرمان نو اڈیک دے رہن گے اور تیری سنت نو جان دے رہن گے، تو فرمایا فتابعونی، تیرے جس وقت دلوں بجانوں اخلاص کے نال تھوڑے مگر مگر آن گے، تو اللہ پاک نے فرمایا اس اتباع دا صلہ انہاں نو میں کی دیواں گا، یحببکم اللہ، میں انہاں نو اپنا محبوب بنا لواں گا۔ اللہ پاک نے فرمایا والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا، کہ جڑے ساڈے واسطے کوشش کردے نے، جہاد کردے نے، اللہ پاک نے فرمایا اسی انہاں دے واسطے ہدایت دے رستے تے پہنچا دینے ہاں، انہاں نوں کی کرنے ہاں، ہدایت دے رستے دے اتے پہنچا دینے ہاں، یعنی ساڈی کشش ہے اس نوں پھر کچی رکھ دی ہے، فضل الہی دی صورت دے وچ، فضل الہی دی صورت دے وچ جی۔ کہ برائم برسرے کو ہے
آپ فرما نے کہ برآیم برسرے کوہ مشید کہ میں مضبوط پہاڑ دے اتے چڑھ جاواں گا منت نوح ہم چراں باید کشید تو میں سیدنا نوح علیہ السلام دا احسان کیوں اٹھاواں احسان مولانا روم فرما نے چوں رہی از منت شہ بے رشد اے گمراہ جدوں تو انہاں دے احسان تو کیویں بچ سکنا ہے کہ تو اے آکھیں کہ میں اے جڑا عالم کثرت دا سفر ہے اے آقا صلی اللہ علیہ وسلم دے احسان تو بغیر اس سفر نو طے کر کے اپنی منزل اتے پہنچ جاواں گا رومی فرما دیں چوں رہی از منت شہ بے رشد کہ اے گمراہ تو انہاں دے احسان تو کیویں بچ سکنا ہے کہ خدا منت او میں کشد جدو خدا انہاں دی ناز برداری آپ فرمادا ہے کی کرتا ہے انہاں دی کرم نواز دیکھو قرآن پاک دی آیات کریمہ نے انہاں تے غور کرو کہ اللہ دی ذات پاک نے حضور صلی اللہ علیہ وسلم دے ادب دے اتے کنیا کچھ فرمایا ہے مالک کریم نے ارشاد فرمایا کتنے گئے اللہ پاک نے ارشاد فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ادھر ہو کے بمینا تھوڑا اللہ پاک نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم میں اس واسطے پڑھنا پیا بھی انہاں تسی سمجھو بھی پڑھو بھی تلاوت بھی کرو تے اس حکم دے اتے مضمون دے اتے دل دے کناں دے نال غور کرو کہ کنا نازک مقام ہے فرمایا کہ اے ایمان والےو لا ترفعوا اصواتکم فوق صوت النبی کہ اے ایمان والےو نہ بلند کرو اپنی آوازاں نو فوق صوت النبی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آواز تو ایک گل تا فرمایا کہ جس وقت حضور دے سامنے بوو تے آپ دی آواز نو پست رکھیا کرو وَلَا تَجْهَرُوا لَهُ بِالْقَوْلِ كَجَهْرِ بَعْضِكُمْ لِبَعْضٍ اور نہ زور دے نال آپ دے نال گل کرو کہ جس طرح زور دے نال تسی ایک دوسرے دے نال گلاں کر دے جے اللہ پاک نے فرمایا کہ حضور جس وقت تواڈے نال مخاطب ہون اور تسی حضور دے نال مخاطب ہوو تو پھر تہاڈی گفتگو دے وچوں یہ پتہ لگنا چاہیدا ہے کہ آقا سامنے تشریف فرمان ہے اور ایک غلام دی حیثیت گفتگو پیا کرتا ہے رومی فرما دے نے کہ جنہ دی ناز برداری خدا دی ذات پاک سانو حکم دیندا ہے کہ انہاں دے سامنے نیاز مندی دے نال پیش آیا کرو اس واسطے اہل اللہ فرما دے نا جنہاں نو دل دی محبت دل نظر ناز کر دے پھر بے نیاز ہو جا دل نظر ناز کر دے پھر بے نیاز ہو جا فرما دے نے کہ کسے ناز والے دے سامنے اپنے دل نو رکھ دے اور دل ان دے سپرد کر دے جس وقت تک وہ ناز والا تیرے دل نو اپنے سپرد کر لے گا تو بے نیاز ہو جا کسے ہور دی تینوں نیاز مندی دی ضرورت دل نظر ناز کر دے پھر بے نیاز ہو جا محمود پھر بنے گا پہلے ایاز ہو جا تو فرما دینے کہ بادشاہی پیچھے آوے گی غلامی پہلے غلامی کریں گا تو پھر کی ہوئے گا بادشاہ تو فرمایا وَلَا تَجْهَرُوا لَهُ بِالْقَوْلِ كَجَهْرِ بَعْضِكُمْ لِبَعْضٍ اور نہ زور دے نال آپ دے نال گل کرو جس طرح زور دے نال تسی ایک دوسرے دے نال گلاں کر دے جے ان تحبط اعمالکم اس بے ادبی دی وجہ تو کدرے تھوڑے ضائع نہ ہو جان عمل وانتم لا تشعرون اور تشعرون اور تانوں خبر تک نہ ہوئے خبر تک بھی تانوں پتہ ہی نہیں لگنا بے میدان قیامت ہوئے گا عمال نامہ پیش ہوئے گا اور اس دے وچ عمل کوئی نہیں عمل بھی کیوں ضائع ہو گئے سن اللہ پاک نے فرمایا میں بر وقت تانوں پیدا سنا کہ حضور نو مخاطب ہوو تے ایویں نہ مخاطب ہویا کرو کہ جویں ایک دوسرے نو مخاطب کر دے تواڈے حضور دے فرمان نو سنن دے وچ بھی سمجھ آنی چاہیے کہ غلام بیٹھے
اور جس وقت حضور دے نال تسی اپنا عرض نیاز کرو تو ان دے وچ بھی ادب دا پہلو سامنے ہو، ادب دا جی ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ، بے شک جنہ پست رکھیاں اپنی آوازاں نو اللہ دے رسول دے سامنے، کہ حضور دے سامنے بیٹھے تے انہاں اپنی آواز نو پست کر لیا۔ فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، ایو لوگ نے کہ مختص کر لیا اللہ تعالیٰ نے انہاں دے دلاں نو تقوی دے واسطے۔ اللہ پاک نے فرمایا جس وقت انہیں ادب کیتا تو رحمت خداوندی دا انعام کی ملیا کہ انہاں دل نو اللہ دی ذات پاک نے تقوی دا گھر بنا دیتا۔ تقوی دی تعریف کی ہے کہ جتھے تینوں حکم کھلون دا ہے تو اتھے کھلوتا ہوئے، اور جتھوں روکیا گیا ہے اتھوں تو رک جاویں۔ اللہ پاک نے فرمایا جنہ حضور صلی اللہ علیہ وسلم دے نال ادب اور احترام دے نال گفتگو فرمائی انہوں انعام خداوندی کی ملیا۔ اللہ پاک نے فرمایا کہ انہاں دے دل نوں میں تقوی دے گھر بنا دیتا ہے کہ ہما وقت تو حضور صلی اللہ علیہ وسلم اور میرے فرمان دے منتظر بیٹھے ہوئے نے کہ اتھے کھلوئیے جتھے کھلون دا حکم ہے، اور جتھوں روکیا گیا ہے اتھوں بچ جائیے، یعنی جس حکم دے کرن دے کام دا ہے انہوں کریے تے جن دے کولوں روکیا گیا ہے انہوں اسی نہ کریے۔ فرمایا لہم مغفرت و اجر عظیم، انہاں دے واسطے بخشش اور اجر عظیم ہے، اجر عظیم ہے۔ اللہ پاک نے فرمایا انہاں دے واسطے بخشش بھی ہے اور انہاں دے واسطے اجر عظیم بھی ہے، اجر عظیم بھی ہے۔ تو میں ایک قول پیش کرنا ہے، اس دے اتے ذرا غور کرے جو بڑی خوبصورت ہے قول ہے، مناجات دا ایک لفظ ہے۔ فرمایا گیا عرض کر رہے نے الہی، غور دے نال سنیا جی، الہی اگر تو فضل و کرم کرے تو دوسروں کی دہائی و فریاد بے معنی ہے۔ دوسروں کی دہائی اور فریاد کہ تیرا جس وقت فضل ہوئے کسے ہور دے سامنے اپنا مدعا پیش کرنا ان دی کوئی ضرورت نہیں، اور اگر تو عدل کرے تو دوسروں کی مہربانی و عنایت بے معنی ہے کہ تو اگر تیرا ارادہ ہوئے کہ جو کچھ تینوں میں آکھیا سی تو وہ نہیں کیتا تو فرما دے نے پھر کہ دوسریاں دی مہربانی اور بےمانی اور عنایت کی ہوئے گی بے معنی، میں تینوں بچا لاں گا، میں تینوں کر لاں گا۔ وہ فرما دے نے کہ سوا تیرے تو اور کوئی ایک گل تسا اے تو سمجھ لئی، لیکن ایس عالم کثرت دے وچ، ایس جہان رنگ و بو دے وچ اگر ہدایت دے واسطے جو ذات ہے جس نوں سراپا ہدایت ہے وہ آقا صلی اللہ علیہ وسلم دی ذات ہے جس نے اس ہدایت نو تقسیم فرمایا۔ اگر آقا صلی اللہ علیہ وسلم دی ذات اور آپ دا پاک دروازہ اے ہی خدا دا دروازہ ہے، اس تو علاوہ ہور کوئی دروازہ نہیں، اگر اس تو علاوہ کوئی ہور دروازہ لبو گے تو پھر ہور دروازہ ہے ہی کوئی نہ، کیونکہ ایمان بھی حضور دی تصدیق دا نام ہے، اور کار خیر اور عمل بھی حضور دی اتباع دا نام ہے، اور آقا صلی اللہ علیہ وسلم دی ہر ادا نو اپنان دا نام ہی سنت ہے، اور وہی راہ ہدایت ہے، وہی راہ ہے۔ تو اسے واسطے کرتے ہیں وہی رب ہے جس نے تجھ کو ہمہ تن کرم بنایا، ہمیں بھیک مانگنے کو تیرا آستان دکھایا، ہمیں بھیک مانگنے کو تیرا۔ تو عرض کر دینے کہ کوئی ہور دروازہ کسے نہیں سانو دسیا، توانو وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ فرما کے تے تہاڈے نال سانو وابستہ کر کے تے فرمایا ایو ہی دروازہ میرا جے اس تو وکھرا ہور دروازہ کوئی نہیں۔
ਤੇ ਇੱਥੋਂ ਹੀ ਤੁਹਾਨੂੰ ਨੂਰ ਮਿਲਣਾ, ਇੱਥੋਂ ਹੀ ਤੁਹਾਨੂੰ ਹਦਾਇਤ ਮਿਲਣੀ, ਇੱਥੋਂ ਹੀ ਤੁਸੀਂ ਆਪਣਾ ਸਾਰਾ ਕੁਛ ਇੱਥੋਂ ਹੀ ਮਿਲਣਾ ਹੈ। تو عرض ਕਰਦੇ ਨੇ وہی رب ہے جس نے تجھ کو ہمہ تن کرم بنایا، ہمیں بھیک مانگنے کو تیرا آستاں دکھلاؤ بھی ظالم، ہمیں بھیک مانگنے کو تیرا آستان دکھا۔ ہاں حضرت فرماندے نے اے غور دے نال سنیا کرو، اہل محبت دی گفتگو جڑی ہے وہ دل دے کناں نال سنی جاندی ہے، عقل دے کناں نال نہیں وہ سنی دی، نہ عقل نو سمجھ ہی آ سکتی ہے۔ وہ کنان دی گل پہ ہوندی نا، تو کنان نے عقل دے نال ہی سوچا بھی پہاڑ بڑا اچا ہے تے کشتی تو چھوٹی جی ہے، اس طوفان دے وچ کشتی مینوں کی بچانا، مینوں تو پہاڑ بچا لے گا، پہاڑ تے چلا جائے گا۔ روبی فرماندے نے کہ عقل دے کناں دے نال عقل دے نال نہ سوچ میری گل نو، دل دے کناں نال سن، عشق دے کناں نال سن، کس دے نال سن؟ عشق۔ تو عرض کردے نے اب نہ روک اے غنی، عادت سگ بگڑ گئی، اب نہ روک اے غنی عادت سگ بگڑ گئی۔ کہ جناب عرض کردے نے کہ کتے دی جڑی عادت ہے نا وہ خراب ہو گئی ہے، خراب بگڑ چکی ہے، ہن اینوں روک نہ، پہلے ہی میرے کریم لقمہ تر کھلائے کیوں، تسا مینوں تھدا ٹکر آپ ہی پایا ہے، عادت میری بڑھ گئی، ہن کہ مینوں آکھے چلا جا میں کتھے جاواں، اب نہ روک اے غنی عادت سگ بگڑ گئی، پہلے ہی میرے کریم لقمہ تر کھلائے کیوں۔ سیدنا رسالہ کوشاریہ دے وچ میں پڑھیا، تصوف دی بڑی پہلی کتاب ہے اور بہت خوبصورت کتاب ہے، متقدمین دے پڑھن والی کتاب ہے بڑی، کئی اصطلاحاں وچ اس سے مشکل بھی ہیں لیکن بڑے عجیب عجیب واقعات تے بڑیاں نے۔ ایک آدمی سی خانہ کعبے دا طواف پہ کردا سی، انہوں جھٹ پچھوں ایک آواز آوے، تو وہ آواز یہ آوے کہ انہوں آکھو اتھوں نکل جاوے، انہوں آکھو اتھوں نکل جاوے۔ وہ ایک صاحب حال سی اس دے مگر ہی پھردا، انہیں انہوں مخاطب کر کے آکھا یار تینوں کنی باری آواز آ چکی، نکلدا اتھوں کیوں نہیں؟ انہیں آکھا تو ہونے آواز سنی ہے؟ انہیں آکھا میں ہن سنی ہے کہ میں نے کدوں دی آندی پئی، انہیں آکھا نکلدا کیوں نہیں؟ انہیں آکھا میں اگوں یہ عرض کرنا کہ مینوں دس میں جانا کتھے، تو اگوں آواز نہیں آندی میں مڑ ایتھے بیٹھا ہوں۔ میں آکھا مینوں تو کدوں دی آواز آندی پئی ہے تے میں سننا پیا، تو میں اگوں عرض یہ کرنا وا کہ میں نکل تے جاواں تو مینوں یہ فرماوے میں کتھے جاواں، جتھے آکھیں پھر میں اتھے چلا جاواں۔ جس ویلے میں یہ عرض کرنا وا تو پھر آواز نہیں آندی، تو میں مڑ سوچنا بھی مینوں یہ حکم ہویا بھی اتھے پھردا رہو۔ تو فرماندے اب میرے کریم پہلے ہی لقمہ تر کھلائے کیوں۔ اے دیکھو اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا، اللہ پاک نے ارشاد فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ، اگر یہ لوگ جدوں ظلم کر بیٹھن اپنے آپ دے اتے تے حاضر ہو جان تہاڈے کول، فَاسْتَغْفِرُوا اللَّهَ، اور بخشش طلب کرن اللہ دی ذات پاک دے کولوں، وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ، اور نیز بخشش طلب کرے انہاں دے واسطے اللہ دی ذات پاک دا رسول۔ اللہ پاک نے فرمایا کہ گناہ کیتا نے تیری بارگاہ دے وچ حاضر ہوئے نے، حاضر ہو کے اللہ پاک دے کولوں بخشش طلب کیتی نے، اور پھر اللہ پاک نے فرمایا محبوب تسی بھی مینوں اندی پاروں عرض کرو، بخشش طلب کرو، تو پھر کی ہوئے گا لَوَجَدُ اللَّهَ تَوَّابًا رَحِیمًا، تو اللہ پاک نے فرمایا کہ تُسی ضرور پاؤ گے اللہ تعالیٰ نو بہت توبہ قبول فرمان والا، نہایت رحم کرنے والا، نہایت رحم کرنے والا۔ مولا روح فرما دے نے کہ اگر تو یہ گل آکھیں کہ میں حضور صلی اللہ علیہ وسلم دے احسان نال تے اس تو بغیر میں جنت نو ٹر جاواں گا، نہیں ہو جایا جانا، اور راہ کھڑا ہی کوئی نہیں ہے گا۔ تے ادب دا حالت اے وے
کہ مالک نے فرمایا کہ گفتگو فرماؤ حضور دے سامنے تے ایویں گفتگو کرو کہ جویں غلام آقا دے سامنے بیٹھا ہو. ادب اور احترام نظر آنا چاہیے. سعادت مند بچے ویکھے جی اپنے باپ دے نال کس طرح گفتگو کرتے ہیں. اچھا شاگرد ویکھو کیویں اپنے استاد دے نال گفتگو کرتا ہے، اس دے نال عرض نیاز کرتا ہے، اپنے تکلیف سبق دے معاملے دے دستا ہے یا کوئی دستا ہے. تو جڑے با ادب ہوندے نے وہی با نصیب ہوندے نے. جڑے بے ادب ہوندے نے وہ کدی بھی نصیب حاصل. جو بھی اپنے محسن دا احسان جاندا ہے ان دے وچ ادب آندا ہے. ان دے وچ کی آندا ہے؟ ادب ہوندا. اور ادب تو بغیر جڑا پھر کوئی چیز بھی حاصل نہیں ہوندی. رومی فرمانے چون بعد من نشت پر جانے ماں چون باشد بر جان چونکہ شکر ملتش گوید خدا. باشد من نشت پر جانے با انہاں دا احسان ساڈی جان دے اتے کیوں نہ ہوئے چونکہ شکر و منتش گوید خدا. جدوں اللہ دی ذات پاک انہاں دا شکریہ تے احسان جاندا ہے. دیکھو قرآن پاک دے وچ آقا صلی اللہ علیہ وسلم دے صحابہ اکرام دا ذکر کیتا گیا ہے، اہل بیت دا، انہاں دی خدمات دا، انہاں دیاں کوششاں دا. ینصرون اللہ و رسولہ. تسی قرآن پاک دی تلاوت کرو تو آقا صلی اللہ علیہ وسلم دے صحابہ اکرام اہل بیت دا قرآن پاک دے وچ اللہ دی ذات پاک نے انہاں دی خدمات دا، انہاں دے ورتارے دا، انہاں دا دین اور محبت الہی دے وچ سب کچھ قربان کرن دا سب دا ذکر کیتا گیا. تو اے جڑا اللہ دی ذات پاک دا انہاں دے انہاں تمام چیزاں نو قبول کیتا اور اس دا ذکر فرمایا ہے، یہ کمال کرم بھی ہے اور سانو ہدایت بھی اس دے وچوں آندی پئی ہے کہ میرے راہ محبت دے جڑے ٹرن والے نے انہاں دی قدر و منزلت میری بارگاہ دے وچ کیا ہے. اور ہر وہ انسان کہ جڑا اخلاص دے نال ٹردا ہے اس دے واسطے اللہ دی ذات پاک دی فضل اور رحمت اسی طرح ہی ہوندا ہے. دیکھو فرمایا گیا اعوذ باللہ من الشیطان الرجیم للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم واموالہم یبتغون فضلا من اللہ ورضوانا وینصرون اللہ ورسولہ اولئک هم الصادقون. اللہ پاک نے فرمایا، اللہ پاک نے فرمایا کہ مال فیض وچ جڑا حصہ ہے وہ مہاجرین دا ہے. کون مہاجرین؟ کیڑے مہاجر نے؟ دو ہی گروہ نے، انصار اور مہاجرین. جو مدینہ طیبہ دے وچ سن انہاں نوں انصار آکھا جاندا. جڑا مکہ مکرمہ دے وچوں ہجرت کر کے مدینہ طیبہ دی طرف آئے اللہ دی ذات پاک دے حکم اور حضور دی پیروی دے وچ اتباع دے وچ انہاں نوں مہاجر آکھا جاندا. اللہ پاک نے فرمایا کہ مال فے جڑا وہ یہودی قبیلیاں نوں کڈن تو بعد جڑا اتھے مال آیا ہے اس دے وچ حصہ ہے مہاجرین دا. الذین اخرجوا من دیارہم، فرمایا کہ وہ مہاجرین کہ جنہاں نوں کڈیا گیا انہاں دے گھراں دے کولوں و اموالہم اور جائیداداں دے کولوں. اللہ پاک نے فرمایا کہ گھر انہاں دے کولوں کھو لے گئے اور انہاں دیاں جائیداداں نوں ضبط کر لیا اور انہاں نوں کٹ دیتا ظلم دے نال. فرمایا یبتغون فضلا من اللہ ورضوانا. وہ تو نکل آئے، مال دے آئے کر. اللہ پاک نے فرمایا وہ نکل بھی گئے، مال انہاں دے بھی دیتا، مکان انہاں چھڈ بھی دیتے، پر کوئی ان دی وجہ کیوں چھڈے، کیوں نکلے؟ اللہ پاک نے فرمایا یبتغون فضلا من اللہ ورضوانا کہ تلاش کردے سن اللہ دے فضل نال اس دی رضا نو، اس دی رضا نو
تلاش کردیا کیتا، اور کوئی گناہ نہیں۔ فرماندے نے جرمم دزدی نہ کردہ ایم، کسے راہ نہ کشتہ ایم، جرمم ہمیں کے عاشق روئے تو گشتہ ایم۔ فرماندے نے کہ نہ چوری کیتی ہے نہ میں قتل کیتا ہے، میرا گناہ صرف ہے کہ تیرے بے مثل چہرے دا عاشق ہو گیا، بس اور کوئی گناہ نہیں۔ ایک کوئی حدیث نص قطعی قرآن پاک مالک کریم فرماتا پیا ہے کہ وہ مہاجر کون نے، مہاجرین بھی فرما دینا تو ہو جانا سی، لیکن اللہ پاک نے تصریح فرمائی کہ کون مہاجر، کہ وہ مہاجر جنہوں نے انہوں نے گھران دے کولوں کڈیا گیا، انہوں نے مالان دے کولوں کڈیا گیا۔ کیوں کڈیا گیا؟ فرمایا یبتغون فضلا من اللہ ورضوانا، میرا فضل تے میری رضا دے واسطے نکلے۔ راہ عشق و محبت دے وچ ایمان دا نور جس وقت جاری ہویا، جس وقت دل دے اندر روشن ہویا، تے اس عشق دی اگ نے آکھیا کہ ہر شے نو جلا دینا جڑا ہے نا اے ضروری ہے، کوئی دیوار بنے سامنے تے دیوار نو اٹھا دیو، اے دیوار رہنی، دیوار سامنے۔ میرے حضور نے فرمایا اگے کاکا دیوار دی کندھ آئی، عاشق مار چھاڑی اتھوں ٹپ گئے۔ انہاں فرماندے نے کہ اولاد بھی بندے واسطے ایک حجاب بن جاتا ہے، مال و دولت بھی بن جاتا ہے، اپنا وطن اور اپنے مکان یہ بھی دیوار بن جاتے ہیں۔ جس وقت حکم آ گیا تے ظلم ود گیا، اللہ پاک نے فرمایا نو چھڈ دیو ہر شے نو، انہاں آکھیا جی چھڈی، گھر بھی چھڈیا، مال بھی چھڈیا، تے فرمایا کیوں چھڈیا؟ یبتغون فضلا من اللہ ورضوانا، اللہ پاک دا فضل اور میری رضا دی تلاش واسطے نو چھڈیا۔ یہ ویکھو نا، بندے گل کردے نے تو بار بار یہ گل آکھدے نے کہ میں خدا دی رضا واسطے اینا کچھ کیتا ہے، میں اینا کچھ کیتا، پتہ نہیں خدا میرا قبول بھی کرتا ہے کہ نہیں کرتا۔ یہ آکھدے نا اکثر، یعنی بے یقینی ہے، سانوں نہیں پتہ بھی قبول ہویا ہے کہ نہیں ہویا۔ لیکن اللہ دی ذات پاک نے جس وقت مہاجرین دا ذکر آیا تو مالک کریم نے فرمایا آپ بھی میں اندی تانوں دسنا بھی قبول ہویا ہے کہ نہیں، بھی ٹرے کس واسطے نے؟ فرمایا میری رضا واسطے ٹرے، میرے فضل دی تلاش واسطے ٹرے نے۔ فرمایا وَيَنْصُرُونَ اللَّهَ وَرَسُولَهُ، اور یہ مدد کرتے ہیں اللہ اور اللہ دے رسول دی۔ ہن اللہ نے بھی کسی دی مدد دی ضرورت ہے، حضور نو بھی کسی دی مدد دی ضرورت ہے۔ اللہ پاک بھی فرماندا ہے راہ عشق و محبت دے وچ جیڑا میرے واسطے فنا واسطے ہر شے نو قربان کر کے ٹردا ہو، میری مدد دے واسطے نکلیا ہے۔ ینصرون اللہ و رسولہ، اے دین دی سر بلندی واسطے جو بھی یہ نہ کیتا وہ میری مدد ہے اور میرے رسول دی مدد ہے۔ فرمایا اولئک هم الصادقون، یہ سچے لوگ نے۔ مالک کریم نے فرمایا کہ سچے لوگوں دی نشانی میں تن دسنا کہ سچے لوگوں دی نشانی یہ وے کہ انہوں نے پیاری تو پیاری چیز قربان کرنی پوے تو قربان کر دیندے نے، اور انہوں دے قربانی دا مقصود صرف میری رضا ہے، صرف میری، کسے ہور کام واسطے نہ ریاکاری ہے، نہ بناوٹ ہے، نہ اپنی خود ستائی ہے، نہ اپنی تعریف ہے، نہ اتھے پھٹی لوان دا شوق ہے، نہ اس واسطے کہ میں انہاں کچھ کیتا ہے لوکی آکھن، نہ انہوں نے کوئی شوق نہیں۔ اللہ پاک نے فرمایا میرے فضل اور میری رضا واسطے کرتے ہیں، اور جڑا میری فضل اور میری رضا واسطے کرنے میرے تو بہتر جاننے والا کون ہے؟ اس کو میں جاننا ہوں میں نے کی کیتا۔ اس نے یہ ثبت ہو گیا قرآن پاک، ایک جگہ تے نہیں، تسی کئی جگہ تے دیکھو گے۔ مولا نو فرما دیں جس وقت اللہ دی ذات پاک اپنے فضل اور کرم دے نال اپنے راہ دے وچ حضور صلی اللہ علیہ وسلم دے امتیاں دے ٹریاں دے فعلاں تے عملاں نو ذکر فرماتا ہے، یہ کرم نوازی ہے کہ نہیں، فضل ہے کہ نہیں؟ فرما دیں کوئی شے منی بیٹھا ہے کہ نہیں منی بیٹھا؟ تے فرما دیں تو نہ تو دور دور جانا ہے، تو نہ تو کی جانا ہے؟ جناب فرما دیں چونہ بازد من نشت بر جانے ماں، جدو تو اپنا احسان نہ منے گا۔ اس واسطے مولانا روح فرما دیں کہ ایمان سارے تو وڈی نعمت ہے، اور اس نعمت دی جڑی خریداری ہے تو نہیں کیتی، تینوں مفت ملیا۔ اس ایمان دی قیمت حضور صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام نے اہل بیت نے عطا کیتی، انہاں اس دی قیمت ادا کیتی۔ کس صورت دے وچ؟ او تسی
مناقب دیا کتاباں پڑھو، قرآن پاک پڑھو، تمہیں سمجھ آ جائے گی کہ انہاں اس ایمان نو خریدن واسطے کی شے دتی، کی شے دتی، کس شے دے نال انہاں خریدیا ایمان نو۔ فرماندے نے تینوں وراثت وچ ملیا ہے، کیونکہ مومن دے گھر جمیا ہے، انہاں تینوں کلمہ پڑھایا ہے، تینوں دی فرماندے نے کہ وارث جن نے زمین تے ہر شے بنائی ہے انہوں تا قدر ہے، تے جنوں ایویں ملی انہوں دی کوئی قدر نہیں۔ یا ویکھیا نہیں جی جو اولاد ماں باپ دی جائیداد نوں ضائع کر دیندے نے اس واسطے کہ انہیں بنائی کوئی نہیں ہوندی، اور جنہیں بنائی ہوندی انہوں پوچھو وہ منجی تے پیا تڑفدا پیا بھی میں تو آئی ہی کر کے کیتی سی، تیرا منٹ لایا گوا بھی لئی تے گوائی جاندے نے۔ اسے واسطے فرما دے نے کہ دل نو اللہ دے نال وابستہ کر، جنہ واسطے بنائی صحیح تے انہاں دے چ بنان وقت بھی تینوں خیال نہیں رہا کہ اللہ دی ذات پاک دے مینوں حلال حرام دا حکم فرمایا کہ میں حلال پہ کرنا کہ حرام پہ کمانا۔ جسے وہ بن گیا ہے تے تیری اکھاں دے سامنے وہ ہر شے تباہ پئی ہوندی ہے، بنان دے وقت بھی غلط رستے تے سائے، ہن جس وقت جاندی پئی ہے تے اجے بھی مگروں چمبڑیا ہویا بھی اینوں رہنا چاہیے بھی تو تا قبر نوں پہ جانا، تو اینوں رکھ کے کی کرنا ہے، اگلا حساب آپ دا ویکھ تو سمجھتے پائے جے کہ گل نوں کہ نہیں۔ تو اکھاں دے سامنے ہر شے جڑی ہے نا، اور اگر دل اللہ دی ذات پاک دی محبت دے نال وابستہ ہوئے تو رزق حلال دے نال جڑی شے تو خدا دی رضا واسطے دیویں گا یا کماویں گا یا دیویں گا اون دے وچ برکت ہوے گی، اس دے وچ کی ہوے گی؟ برکت ہوے گی۔ تو فرمانے چونکہ شکر و منتش گوئد خدا، جدوں اللہ تعالیٰ انہاں دا شکر اور انہاں دا احسان جانتا ہے، اللہ پاک انہاں دی یعنی فضل کرتا ہے، کی کرتا ہے؟ فضل اور رحمتاں دے نال نوازدا ہے۔ کاش کہ وہ آشنا نام ہو، کاش کے جناب فرما دیں کاش کہ وہ آشنا ناموختے، کہ کاش کہ وہ ترن دا ول نہ سکھیا، ترن دا ول نہ سکھیا، تا تماندار نوح کشتی دوختے، کہ جے ترن دے ول نے انہوں خراب کیتا ہے، اجے نہ دے میں بھی کچھ جاننا، میں بھی جاننا، میں بھی اکثر ویکھنا پیا، میں بھی پڑھیا لکھیا ہاں، میرا بھی مطالعہ ہے، میں بھی بڑا کچھ کیتا۔ او فرما دینے کہ علم پڑھن دا حکم تو دتا گیا ہے، پر او علم کہ جس علم دے نال تیرے تکبر تے غرور پیدا نہ ہوئے، او علم کہ جڑا تیری رہنمائی کرے حضور صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے نال تینوں وابستہ کرے، اور او علم کہ جنہیں تینوں گستاخی دی طرف لے جاوے تے تیری زبان دے وچوں وہ الفاظ نکل جان کہ جڑے الفاظ تو اللہ دی ذات پاک نامنظور فرمادا ہے۔ فرمایا جس وقت اچھی بولن دے حکم تو منع کیتا گیا ہے، او الفاظ کے جڑے دوجیاں نو بندہ بولدا ہے وہی او حضور دی ذات دے متعلق، صحابہ کرام دے متعلق، اہل بیت دے متعلق کرے گا تو پھر ان دا نتیجہ کی نکلے گا؟ ان دا نتیجہ بے ادبی نکلے گا۔ جس وقت بے ادبی نکلے گا تو پھر بے ادبی ودی جاوے گی، پھر بے ادبی جسلے بے ادبی ودی جاوے گی تے تعلق ادھروں رسالت دے نال ختم ہوندا، جویں جویں رسالت دے نال تیرا تعلق ختم ہوندا گیا توحید آپے ختم ہوندی جائے، وہ لفظ آکھنے شروع کر دیں گا کہ جڑے تیرے مناسب بھی نہیں۔ تو فرمایا کاش وہ نہ آشنا نہ موختے، کاش کہ وہ ترن دا ول نہ سکدا، تا تماندار نوح کشتی دوختے، تاکہ نوح اور کشتی دے نال اپنی تمنا نو وابستہ کر دے ویا،
اپنے آپ نو کن دے نال وابستہ کرے آ؟ اس ذات دے نال وابستہ کرے آ جن دے نال وابستگی نے طوفان نوح دے کولوں کی سی؟ بچانا سی۔ تو فرمانے نے کاش چو طفل از ہیل جاہل بدے، کاش کے بچے دی طرح تو ہیلیاں دے کولوں جاہل ہوویں۔ رومی مثال دیندے نے، فرماندے نے کہ بچہ جڑا ہے نا وہ نہیں جاندا بھی روٹی کمانی کیویں میں، آٹا پیانا کیویں میں، کھانا کیویں میں، اینوں پکانا کیویں میں۔ فرماندے نے کہ بچہ صرف ماں نو جاندا۔ کنوں جاندا ہے؟ جیڑی اُندی ضرورت ہوئے انہیں ماں دے نال وابستگی کرنی۔ جے بھوک لگے تاں، پیاس لگے تاں، پیشاب آوے تاں، کوئی کام ہوئے تو فرماندے نے کاش کہ تو کہ بچے دی طرح ہیلیاں بہانہ دے کولوں جاہل ہوئیں ہاں، تاج طفلاں چنگ در مادر زدے، ہر وقت کہ اپنی ماں نو چمبڑیا رہے، اپنی ماں نو۔ تو اے میں ایک حضور نے فرمایا اس نو غور دے نال سنو۔ جناب فرما دے نے کہ اللہ دی ذات پاک نے تینوں عبادت دا حکم دیتا ہے کہ عبادت کیتا کر۔ کی کیتا کر؟ اور عبادت غایت تذلل دا نا ہے، عاجزی دا نا ہے، انکساری دا نا ہے۔ یعنی جویں جویں انسان ذکر الہی کردا جاوے، اللہ دی ذات پاک دی عبادت فرائض نوافل کردا جاوے، اون دے دل دے اندر نرمی آنی چاہیے، عاجزی آنی چاہیے، انکساری آنی چاہیے، تکبر تے غرور پیدا دوسرے لوگاں نو بنظر حقارت ویکھن تو اللہ پاک دی بارگاہ وچ معافی منگنی چاہیے۔ سمجھتے پے جے نا؟ اور اگر عبادت کرن دے نال تکبر آوے، غرور آوے اور دوسریاں نو تذلیل اور خوار کر کے ویکھدا ہوئے تو بندے نو سوچ لینا چاہیے ہے بھی عبادت تو عاجزی دا نام ہے۔ تو میں عیب جوئی دی طرف چلا گیا ہوں۔ کس دی طرف چلا؟ اسی واسطے حکم دیتا گیا ہے کہ اگر تبلیغ کرو تو مواعظ حسنہ نال کرو، لیکن اخلاص شرط ہے اس دے وچ، ریاکاری واسطے نہ ہوئے، فرقے نو واہیت نو بدان واسطے نہ ہوئے، اللہ دی رضا دے واسطے ہوئے، اللہ دی آپ دی تعریف واسطے نہ ہوئے۔ سپیکر لگے ہوئے نے، فیس بک کا چل دیا پہ یعنی یوٹیوب پر چل نے، اور ہر وقت اپنی تعریف دے وچ گم نے کہ اسی آ کیتا، اسی آ کیتا، اسی آ کیتا، اسی آ کیتا۔ انہوں سوچنا چاہیے ہے بھی خدا واسطے کیتا ساجے یا آپ دے واسطے کیتا ساجے۔ جے خدا واسطے کیتا ساجے تے پھر تو خدا بہتر جاندا ہے اس نوں، تے جے لوکاں نوں وکھان واسطے کیتا جے تے پھر انداجر کوئی نہیں۔ حضور غوث پاک دا ایک فرمان ہے، بڑے غور نال ٹھنڈے دل دے نال سنو، کیونکہ یہ اہل اللہ دی گفتگو ہے، اور اہل اللہ جڑی گفتگو کرتے ہیں ان دے وچ بڑی محبت تے الفت ہوندی ہے۔ جناب فرماندے ہیں صاحبزادہ اپنی طاعت پر مغرور مت ہو اور نہ اس پر گھمنڈ کر۔ فرماندے نے کہ جیڑی تو اللہ دی ذات پاک دی حضور دی اطاعت پہ کرنا ہے اس دے اتے غرور نہ کیتا کر، غرور، اور اس دے اتے گھمنڈ نہ کیتا کر، تکبر نہ کیتا کر۔ تکبر اچھا، حق تعالیٰ سے اس کے قبول ہو جانے کی درخواست کر۔ کہ اللہ پاک دی بارگاہ دے وچ جس وقت تینوں کوئی اطاعت نصیب ہوئے تو بارگاہ رب العزت دے وچ کہ اے عرض کیتا کر کے اے مالک کریم اینوں قبول فرما لے، اس نوں کی کر لے؟ قبول فرما لے۔ اور ڈر کہ تجھ کو معصیت کی طرف منتقل نہ فرما دے۔ فرما دے نے کہ ڈریا بھی کر نال، اے بھی عرض کیتا کر کے اس نوں قبول فرما، اور نال ڈریا بھی کر کہ کدھرے تیری اطاعت جڑی ہے نا معصیت نافرمانہ دی طرف نہ چلی جاوے، نافرمانی دی طرف نہ چلی جاوے۔ بھلا تیرے لیے اس بات سے مطمئن بن جانے کی کون وجہ ہے کہ کہہ دیا جائے تیری اطاعت سے کہ معصیت بن جا؟ فرما دینے کہ تیرے کول کی ضمانت ہے کہ توں بے فکر ہو جاویں اس گل دے کولوں تے مطمئن بن جاویں کہ تیرے کول اندی کی ضمانت ہے کہ تیری جڑی اطاعت ہے انوں اگر آکھ دیتا جاوے کہ نافرمانی بن جا، کوئی ضمانت ہے تیرے کول؟ نہیں نا۔
تو پھر کیڑی ضمانت ہے؟ فرما دینے کہ جس وقت اطاعت نصیب ہوئی تے نال بارگاہ رب العزت دے وچ عرض کیتا کر کے مالک قبول بھی فرما لے، تقبل کی کر لائے۔ ایک ایویں مسئلہ نہیں ہے گا بھی ایویں سمجھو بھی انہاں بزرگاں، قرآن پاک ہے، سیدنا ابراہیم علیہ السلام، سیدنا اسماعیل علیہ السلام خانہ کعبے دی تعمیر پہ فرما دینے اور نال دعا پہ کر دینے کہ یا اللہ پاک انہاں قبول فرما لے۔ کی پہ کر لئی؟ یہ دین ابراہیمی ہے نا۔ تو حضور فرما دینے کہ اطاعت جس وقت نصیب ہوئی کہ اللہ پاک دی بارگاہ دے چے بھی دعا کیتا کر کہ یا اللہ پاک انہاں قبول کر لائے۔ گھمنڈ تے تکبر نہ کیتا کر، تکبر نہ کیتا کر۔ دیکھو اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا، اعوذ باللہ من الشیطان وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِیل، اور جس کو یاد کرو کہ جدوں چکدے پے سن سیدنا ابراہیم علیہ السلام بنیاداں خانے کعبے دیاں اور اسماعیل علیہ السلام بھی، کہ سیدنا ابراہیم اور سیدنا اسماعیل علیہ السلام خانے کعبے دیاں بنیاداں چکدے پے سن، تو فرمایا کہ ربنا تقبل منا، تو کی عرض کردے سن کہ اے ساڈے پروردگار قبول فرما ساڈے کولو اے عمل، انک انت السمیع العلیم، بے شک تو ہی سب کچھ سنن والا، سب کچھ جانن والا، سب کچھ جانن۔ تو خلاصہ کلام کی نکلیا؟ خلاصہ کلام یہ نکلیا، مولانا روم فرمانا یہ چاہتے ہیں کہ اپنے آپ حضور صلی اللہ علیہ وسلم دے نال وابستہ کرتے، ہما وقت حضور دے دامن دے نال وابستہ ہو جا، حضور دے نقش پا دی خاک نو اپنی آنکھاں دا سرما بنا لائے۔ اور دوسرا فرمایا کہ عاجزی اور انکساری اپنے دل دے اندر پیدا کر لائے۔ عبادت دے واسطے کی فرمایا گیا کہ اس ذوق اور شوق دے نال کر کے تیرا مقصود صرف خدا دی ذات ہی رہ جاوے، خدا دی ذات ہی رہ جاوے۔ اور ہما وقت اللہ دی ذات پاک دے کولو دعا کیتا کر کے یا اللہ پاک جو پھیل بھی تو مینوں نصیب کریں اپنی بارگاہ دے جھکنا، اس نو قبول دی توفیق قبول فرما لے اس نو۔ اور قبولیت دے واسطے اخلاص شرط ہے، مینوں اخلاص دی دولت دے نال سرفراز فرما دے۔ اللہ پاک ساڈے دلاں نو اپنی محبت نصیب فرماوے اور ساڈے بے عملاں نو اپنے پاک عمل دی توفیق نصیب فرماوے۔